عاقبۃ المتقین والصلاة والسلام علی رسول النبی الکریم یا رحمان یا سلام یا جبار یا قہار یا قاضی الحاجات یا اللہ المشکلات، اللہ سب کی مشکلیں آسان فرما۔ اللہم اغفر لأینا و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا و ذکرنا و انسانا۔ اللہم من احییتہو منا فاحیہ علی الاسلام ومن توفیتہو منا فتوفہو علی الایمان۔ اللہم لا تحرمنا اجرہو ولا تفتنا بعدہو۔ اے میرے لجپال مالک، میرے بھائی رانا راشد صاحب اپنے یارانہ مل کے بھائی عمران خان صاحب دے نارل کے خان شبیر صاحب دے واسطے جنہیں دوست آئے نے چیئرمین صاحب اور دوست احباب، اللہ میں جنہ دے نام جاننا نہیں جاننا، جنہ دے عزیز دنیا تو چلے گئے، میرے بابے سمیت انہوں دیا قبروں جنت دا باغ بنا۔ اللہ انہوں دیا آن والیاں منزلہ آسان فرما۔ میرے دوست یاسر جوسن دے دوست زیبی بٹ صاحب دے والد نواز بٹ صاحب تیرے کل آگئے، اللہ قبر دیا منزلہ آسان فرما۔ اللہ انہوں دیا آن والیاں منزلہ آسان فرما۔ میرے مولا جنہ دے ماں باپ ٹر گئے نے قبران جنت دا باغ بنا۔ اللہ جنہ دی اولاد نہیں نیک اولاد عطا فرما۔ اے میرے لاجپال مالک قرض داران دے قرض دور فرما۔ اللہ جنہ دیاں بیٹیاں کرانچ بیٹیاں رشتے نہیں ہوندے بہتر اسباب پیدا فرما۔ اللہ اولاداں دے دکھ بڑے نے ماں پیانو سوخ نصیب فرما۔ اللہ جنہ کرانچ جادو ٹونے نے اللہ جادو خدے اثر ختم فرما۔ مولا جنہ کرانچ عبادت فاقیاں نے سلوک عطا فرما۔ اے اللہ میرے رب العالمین پریشانہ دیاں پریشانیاں دور فرما تے اپنے محبوب دیاں سچیاں محبتاں عطا فرما۔ اللہ جو سنیا سنایا اس تے عمل کرن دی توفیق عطا فرما۔ اے میرے لاجپال مالک جنہیں بیٹھے نے خاتمہ بالخیر فرما۔ اللہ سٹیج تے جتنے مہمان آئے نے نیک خواہشاں پوریاں فرما۔ اے جنہ بچیاں میں پیار نہ سمجھایا تقریر چے تے اللہ نہ بچیاں دا بہنا قبول فرما۔ تے مولا میں انہوں پیار نہ چھڑک بھی لینا ہے تے سمجھا بھی لینا ہے۔ یہ بچے میرا غصہ نہیں کر دے کیونکہ انہوں پتہ مدنی سب ساڑھے پھلے دی گل کر دینے۔ اللہ انہوں بچیاں کسے دا متاج نہ کریں، اپنا روزگار عطا فرما۔ اے جتنے نوجوان آئے نے نہ سارے آندیاں نیک خواہشاں پوریاں فرما۔ اللہ جتھے چاندے نے شادی کرنا تو مولا انہاں دیاں شادیاں اوتھے ہی کراوے تے اپنی رحمت نہ رستے آسان فرما۔ ماں باپ مندے نہیں تے اللہ چوہے مار گولیاں کھا لیندے نے تے خود خوشی کر جاندے نے تے مالکا تیرے اگے تے مشکل کوئی نہیں، نہ بچیاں دے ماپیاں دے دلانو نرم فرما۔ اللہ دونوں خاندانوں مل جل کے بچی بچے نو پوچھ کے رشتہ کرن دی توفیق عطا فرما۔ جنہ کرانچ بے اتفاقیاں نے اللہ سلوک عطا فرما۔ الہی آئی ایس آئی ایف آئی اے آئی بی رینجر سپیشل برانچ 1122 ٹریفک وارڈن عدلیہ سینٹ قومی اسمبلی ایس پی یو پی آر یو ڈولفن پیرامیڈیکل سٹاف محکمہ ہائر ایجوکیشن اساتذہ کرام عدلیہ بلدیہ 1122 میرے مولا نیوی فضائیہ پاک فوج بری اور پاک پولیس اللہ سب دی حفاظتاں فرما تے مولا کریم ملک پاکستان دے قرض دور فرما تے اللہ اس ملک دیتے اپنی رحمتاں دا نزول فرما تے مولا کریم ساڑھے ہمسائے ملک جس بچی نے کلمے دی خاطر نعرہ تکبیر بلند کیتا تے ڈرپوک تے بوزدل تے گدڑ تے بدماشاں دے سامنے اللہ اکبر لگایا، اس میری مسکان بیٹی نو او دا نام ہی مسکان، انہوں جنت دنیا دیاں مسکانہ عطا فرمائی تے مولا کریم اس بچی دے والد نو اللہ سونیا تو شان بخشیے۔ میں ویکھیا دنیا اس بچی نے امت مسلمان دے بیٹیاں نو جگایا ہے تے بیٹیاں نو جگایا ہے۔ اللہ اس فاطمہ تو زارہ دی سنت عمل کیتا ہے، حیات عمل کیتا ہے، تیرے نبی دے فرمان تے قرآن دے فرمان تے عمل کیتا ہے تے اللہ اس بیٹی دی عمر برکت فرما تے مولا کریم پوری دنیا تے اسلام دا بول بالا فرما۔ اللہ جنہاں نو حج نہیں ملیا حج بیت اللہ نصیب فرما۔
اللہ جنہ تیرے حبیب دا روزہ پاک نہیں ویکیا مسجد نبی دی رج رج کے زیارت نصیب فرما اللہ مکہ مدینے دی حاضری نصیب فرما الہی دکھا دے مکہ مدینہ وہ کیسی بستی ہے جہاں دن رات میرے مولا کریم تیری امت برستی ہے